تے میں پانا چاہنا ابے دی محبت دا مول تے مولا انج تے تو ہی نظر دینا پر میں جو ان کہہ دیتا ہے میری قمیض لے جاؤ ہائے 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 قدرتی آواز ہے یوسف جے تو کہہ دیتا ہے تے تو میرا نبی ہے نا تیرا کہنا بھی میرا ہی کہنا ہے میں تو کہہ دیتا ہے بس جو تو کہہ دیتا ہے اسی کر دیں گے جدو قمیض لگی نظر آ گئی اللہ دے نبی نے کیا او میرے بچیو گھر والیو میں نہیں کہدا سا جو کچھ میں جاننا وا تسی نہیں جان دے میں رب دا پیغمبر ہاں اللہ دا نبی ہاں اودی مرضی نال بولنا وا تے جو میں جاننا وا تسی نہیں جان دے اے تے نبی ہے ادھر قرآن پڑھو نا 19واں پارہ سورہ نمل شریف اللہ دے نبی دا دربار لگائے حضرت جناب سلیمان بیٹھے ہوئے نے تخت تشریف فرمانے جن بیٹھے نے انسان بیٹھے نے چرندو پرند بیٹھے نے اللہ دے نبی نے کیا کون ہے جڑا بلقیس دا تخت لے کے آوے پھر درباریاں وچوں ایک جن بولیا جنہ دا سردار بولیا قال عفریت من الجن انا آتیک بہی قبل ان تقوم من مقامک وانی علیہ لقوی امین یا نبی اللہ جے اجازت دیو تے میں لے آواں فرمایا دیر کتنی لائیں گا حضور میں طاقت والا ماں امینہ بہت قوی مضبوط ہاں بس دوپہر تک لے کے آواں گا جب تک آپ اس مقام چینج کرو محفل برخاست ہوئے اللہ اکبر خدا دے پیغمبر نے کیا منے طاقت والا بھی ہیں امین بھی ہیں پر دیر زیادہ بھی اللہ نے اور کون ہے جڑا یہ کولوں جلدی لے کے آوے پھر درباریاں وچوں ایک چٹی داڑھی والا بابا بول بھی آہا ہائے میرے ویرو کھڑا ہو کے عرض کر دے یا نبی اللہ اگر اجازت دیو تے میں لے کے آنا وا فرمایا تو کتنی دیر لائیں گا عرض کیتی سونیاں دیر تے دیو جن لاؤندے نے اللہ دے ولی دیر نہیں لاؤندے جڑا رب دا دوست ہوئے اللہ نہ دوست ہوئے اللہ نہ محبوب ہوئے اللہ اکبر قال الذی عندہ علم من الکتاب انا آتیک بہی قبل ان یرتد الیک طرفک یا نبی اللہ میں اکھ جمکڑ کو لو پہلے لے کے آواں گا حضرت جناب سلیمان نے کیا بڑی وڈی گل کر دیتی یا سونیا میں کدوں کیتی ہے میرا اے دعویٰ کدوں میں تے جو بھی کرنا وا اودے دیتی ہوئے اذن نل کرنا وا یا نبی اللہ مینوں اودی طاقت ہے ہاں ہاں یا حیو یا قیوم دا ورد کرن والا زبور دا حافظ حضرت سلیمان دی کابینہ دا مشیر اللہ دا ولی عرض کر دے سونیا اک جمکن کولو پہلے اے لے لو اے کیویں لے کے آیا میں سونیا کمال میرا نہیں میری اتے میری اللہ دا فضل ہے میری اللہ دا فضل ہے میری اللہ دا فضل ہے حضرت سلطان العارفین نے فرمایا او تے میرا علاج نہیں جاندا میری قمیض لے جاؤ اللہ دے فضل نال جڑا کم میں کرنا سی میری قمیض کر دے وے گی پڑھیے لا الہ الا اللہ حق لا کیوں نہ کہہ دیا جمع صدقے کلمے والے تو نبی نوری تاجاں والے تو سونے امت دے رکھی والے تو پڑھیے لا الہ الا اللہ حق لا ہائے ہائے جنہوں اللہ نے اذن دیتا ہے جنہوں اللہ نے اذن دیتا ہے سینہ نہیں ٹھرے گا آئے میرے ویرا انجتے تیرا میرا نبی
جدا کلمہ پڑھنا میں امتی کہلانا میں اس نبی دے گھر دے اندر کئی دن تیکر چل جلدی نہیں اگ بلدی نہیں کیونکہ کچھ کھان واسطے ہی نہیں ہوندا ام المومنین اماں عائشہ صدیقہ فرماندیاں نے کئی دن ایک کھجور کھا کے گزارا کرنا پیندا ہے پر جے دین تے آ جاوے تے نبی کریم دی بارگاہ دے اندر ایک دودھ دا پیالہ آ جاوے حضرت ابو ہریرہ نو کملی والے فرمان او میرے غلام انج کرنا ذرا دروازے تو باہر نکل اے میرے بوئے دے سامنے تھلے اتے جڑے مہمان مسافر طلباء بیٹھے ہوئے نے اے دودھ انہاں نو پلا دے کملی والے آ دودھ دا ایک پیالے تھلے تے بین والے 70 تو زیادہ نے نبی کریم نے فرمایا انج میں جے ادھی رضا تے بھوک برداشت کرن تے آ جاواں تے مہینہ گزار دیاں جے میری مرضی آوے میں اودے خزانیاں وچوں دین تے آواں تے کو دودھ دا پیالہ 70 نو پلا دیاں تے پھر بھی کدے ختم نہ ہوئے جی مولا تو آپ بے نیاز ہے مینوں بھی بے نیاز کر دے اللہ فرماندا ہے انج تے کچھ نہیں کر سکدے مگر جنہاں نوں میں اذن دیاں ہائے ہائے میرے سونیوں جدے میلاد آئی ہو ہائے ہائے جس کریم نبی دے میلاد آئی ہو سنیو نا انج فاقہ کسی تے آ جاوے روزہ رکھن تے آ جاوے تے کملی والا کوے مدینے والو کون ہے تو آدھے وچوں مسلمانہ نو پانی دی تکلیف ہے کون ہے جڑا پانی دا بندوبست کرے سیدنا عثمان ذی نورین کھڑے ہو کے عرض کر دینے آقا اگر اجازت دیو تے سعادت مندی میں لینا چاہنا وہاں ہائے ہائے ادھر کملی والا انج پہ اعلان کر دے ادھر دین تی آوے تے صحابہ دا 10,000 تو لشکر زیادہ ہے کئی دنہ تو پانی نہیں پیا ملدا میرے نبی نے کیا او غلاموں جی آقا پہاڑ دے پرلے پاسے ویکھو نا ہو سکتا ہے کوئی بندہ جا رہا ہوئے انہوں پکڑ کے میرے کو لے آؤ صحابہ پہاڑ تے چڑھے ویکھیا تے غلام مشک اٹھا کے جاندہ بھی ہے انہوں پکڑ کے لائے سادہ نبی پیا بلاؤں دے کملی والے دی بارگاہ دی اندر آ گیا نبی پاک نے کیا کئی دنہ تو میرا لشکر بھکھا تے پیاسے جانور پیاسے نے پانی کوئی نہیں انہیں کیا میری ایک مشک ہے میں کئی دنہ تو بعد تلاش تو بعد پانی ملی ہے اپنے آقا واسطے لے کے بھی آ جانا ہے ایک مشک تو اڈے لشکر نو پوری نہیں میرا کم بھی جائے گا تو اڈے لشکر دی پیاس بھی نہیں بجھے گی نبی کریم نے فرمایا میں پیا کہنے میرے کہنتے مشک دا منہ کھول دے میرے ید اللہ والے ہاتھ تے ڈول دے میں وعدہ کرنا ہے تیری مشک وچوں ایک قطرہ بھی نہیں لواں گا عرض کر دے کملی والے جے مشک دا منہ کھولیا تے میری مشک وچ روے گا کی تے تسی کہندے ہو قطرہ بھی نہیں لینا میرے کریم نبی نے فرمایا بالکل گل انجیے پر میں کہہ دیتا ہے نا ہر روز ایک گل نہیں ہوندی پر جے کدے میری رحمت جوش وچ آ جائے تے میرا کریم کرم دے دروازے کھول دیندہ ہے صحابہ فرماندے نے نبی کریم نے ہاتھ الٹا کیتا انہیں مشک دا منہ کھولیا اللہ دی قسم رسول اللہ دے پنجے وچوں 5 نہراں جاری ہو گئیاں جانورانے پیتا انسان سیر ہو گئے برتن بھر گئے نبی کریم نے فرمایا کوئی ریاتے نہیں کملی والے کوئی نہیں ریا رحمت للعالمین نبی نے فرمایا مشک نو سدھا کر لے مشک والا منہ سدھا کر دے کہندے اللہ دی قسم واقعی میری مشک وچوں ایک قطرہ بھی نہیں ڈلیا ایک قطرہ بھی نہیں ڈلیا ایک قطرہ بھی نہیں ڈلیا پھر میں عرض بیا کرنا ہے کیوں نہ کہہ دیا جاواں صدقے کلمے والے تو اوے نبی نوری تاجاں والے تو سنے امت دے رکھی والے تو پڑھیے لا
لا میں اس سونے دا ذکر پیا کرنا ہے جدے باری تاجدار گولڑا نے کیا کوئی زلفاں چھلے وہ چھلے اے سارا جاگی بہو سونا میرے مدنی تو تھلے وہ تھلے او لوگو سارا جاگی بہو سونا میرے مدنی تو تھلے وہ تھلے پڑھیے لا الہ الا اللہ حق لا پڑھیے لا الہ اے تے پردادے نے گل کی دیئے نا پڑھ پوترے کلو پوچھو نا حضور قبلہ شاہ نصیر الدین نصیر بولے آپ فرمند نے واہ قسمت جدے ساری اتے اوہ تمبو یکتائی دا تانیا کملی والے آ تیرے جیا مقدران والا تے ماما نے گھٹ جنے ریس نصیری کی اس دی جیڑا اوے ربوئی بنیا تنیا او لوگو یارا پتری یعقوب نبی دے پر یوسف ہی کوئی بنے پڑھیے لا الہ الا اللہ حق لا مولا چنگے جیسا نصیب کری ساڈا شافی اپنا حبیب کری جدوں مریے تے کلمہ نصیب کری پڑھیے لا الہ الا اللہ حق لا آخری لمحات ہیں بھائی جڑے پکھی جلنے والے سنگین تے خشبو پاونے والے ذرا انہاں نے بھی خیال کر سو مہمان آئیں حضور نہیں محفل وچ آئیں پڑھیے لا الہ الا اللہ حق لا قربان جاواں اللہ دے انہی ولیاں وچوں رب دیاں دوستاں وچوں میں عرض کیتا ہے ایک سلسلہ قادری چشتی ہے میرے مولا علی پاک نال جا کے مل دے او علی جنہ دے متعلق میرے کریم نبی نے فرمایا او لوگو سنو سنو نا علی ہووے جڑا دنیا وچ بھی میرا بھراوے قیامت والے دن بھی میرا بھرا رہے گا او لوگو میرے علی دے چہرے نو تکڑا بھی عبادت ہے او لوگو میرا علی حق نالے حق علی نالے علی قرآن نالے قرآن علی نالے او لوگو جدا میں مولا ادا رب مولا جدا رب مولا ادا میں مولا جدا میں مولا ادا علی مولا اللہ اکبر ادا علی مولا آنا پھر کیوں نہ کہہ دیاں اسے مولا علی دے خاندان دی بارگاہ وچ گلائے عقیدت ادھئی دو عظیم بچڑے واہ حسن حسین پیارے نے سونے نوری نبی دے تارے نے جن دین پیچھے سری وارے نے پڑھیے لا الہ